میرے پاک پیغمبر نے فرمایا اللہ غرور، اللہ متکبر، اللہ متکبر بندہ پسند نہیں، اللہ ایسے بندے کو پسند نہیں فرماتے، بلکہ میرے پاک پیغمبر نے فرمایا قیامت دا دن ہوئے گا تے جڑا بندہ متکبر ہوئے گا، جڑی بی بی متکبر ہوئے گی، فرمایا قیامت دا دن ہوئے گا تے اللہ انہاں دے جسامت نو چیونٹیاں بھی منند کر دے گا۔ یعنی تکبر اتنی بری اور نامراد